صلی اللہ علیہ یا رسول اللہ وسلام علیک یا حبیب اللہ علی ورگا زمانے تے کوئی پیر وکھا مینوں علی ورگا زمانے تے کوئی پیر وکھا مینوں علی باج محمد دا علی باج محمد دا کوئی ویر وکھا مینوں علی ورگا زمانے تے کوئی پیر وکھا مینوں اچھی ذات علی دی ہے کائنات علی دی ہے علی جتنی کسے دی وی علی جتنی کسے دی وی جاگیر وکھا مینوں علی ورگا زمانے تے کوئی پیر وکھا مینوں سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ ورگا زمانے تے کوئی پیر وکھا مینوں او دا ہاتھ ید اللہ ہے چہرہ وجہ اللہ ہے او دا ہاتھ ید اللہ ہے چہرہ وجہ اللہ ہے ایدی صورت جے کوئی ایدی صورت جے کوئی تصویر وکھا مینوں سبحان اللہ سبحان اللہ علی ورگا زمانے تے کوئی پیر وکھا مینوں علی باج محمد دا علی باج محمد دا کوئی ویر وکھا مینوں علی ورگا زمانے تے کوئی پیر وکھا مینوں سبحان اللہ سبحان اللہ